بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب۔ حمد و ثنا لائق اللہ سبحانہ و تعالی دی ذات پاک ہے جو ساری کائنات دا خالق مالک اور کلہ ہی سب دا رازق ہے۔ درود و سلام امام الکل ختم الرسل امام الانبیاء سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی پاکیزہ مطہر ذات واسطے۔ دنیا کائنات اندر جڑا بندہ مالک کائنات دے صفاتی اور ذاتی نامہ نو یاد کر لوے اور پھر انہاں نو پڑھدا رہے، انہاں دے مطابق زندگی گزاردا رہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا ہے اللہ اپنے نام یاد کرن دی وجہ تو اور انہاں دے معنی تے غور کر کے زندگی انہاں دے مطابق گزارن دی وجہ تو اس بندے نو اپنی جنت دا داخلہ عطا فرمائے گا۔ قرآن پاک کوئی بھی کسی بھی کمپنی دا بندہ لے لوے نا او دے شروع اندر اللہ دے نام لکھے۔ احادیث مبارکہ اندر مالک کائنات دے صفاتی نام بہت زیادہ ہیں۔ کچھ بندیاں دا دعویٰ ہے کہ اللہ دے ایک گھٹ 100 نام نے، یہ بات ٹھیک نہیں۔ اللہ دے نام صفاتی 100 تو کتے زیادہ ہے۔ کچھ کمپنیاں والیاں نے قرآن پاک دے شروع اندر اللہ پاک دے نام لکھے نے اور اینڈ تے نبی کریم علیہ السلام دے نام لکھے۔ نبی علیہ السلام دے نام پاکا اندر کچھ نام انج دے نے جڑے اللہ دے نام اندر بھی شامل نے اور نبی کریم علیہ السلام دے نام اندر بھی شامل نے، اگرچہ یہ بات قرآن اور حدیث چوں ثابت نہیں۔ جڑا نام اللہ دا ہے ایک ہے صفت جدا قرآن پاک چ تذکرہ کیتا، مثلا نبی کریم علیہ السلام نو مالک کائنات نے رؤوف الرحیم آکھیا قرآن پاک اندر، سورۃ توبہ دے غالباً اختتام تھے۔ کچھ چیزاں ہے نے لیکن اللہ دی ذات اور نبی علیہ السلام دی ذات اور مالک دی صفات اور اللہ دی مخلوق دی صفات ایک نہیں۔ جتے نبی علیہ السلام نو رؤوف رحیم آکھیا گیا ہے نا وہ صفت اللہ نے عطا فرمائی ہے، لیکن ذاتی اور صفاتی نامہ یہ بات کہہ دینی کہ اللہ دے نام دے وچوں نام نے قرآن اور حدیث اس بات دی اجازت نہیں دینا۔ مالک کائنات دا ایک لفظ اور ایک نام ہے جس نو دنیا رب کہندی ہے، رب۔ لو اس لفظ دا میں تو اڈے سامنے ایک معنی بیان کرنا ہے بس۔ رب ہے کون ہے؟ ایک اللہ اللہ ہے جنہوں رب کیا جاندہ ہے۔ اللہ تو علاوہ کائنات چ رب کوئی نہیں۔ ہن رب دے مختلف معنی نے قرآن پاک اندر۔ قرآن پاک اندر جڑا رزق دے وے نا اس نو رب آکھیا گیا۔ قرآن پاک اندر جڑا بیماریاں تو بعد شفاعت آ کرے اس نو رب آکھیا گیا۔ دنیا نفع نقصان دا جڑا مالک ہوئے نا دنیا دی زندگی اندر بندے دا نفع دا بھی مالک نقصان دا بھی مالک اس نو رب آکھیا جاندہ۔ جڑا اپنی تمام تر مخلوقات نو ضروریات زندگی پوری کرے اس نو رب کیا جاندہ۔
ایک بندہ بے یارو مددگار ہے، تحت الاسباب سہارا کوئی نہیں، کتے جنگلاں چ پھس گیا انہوں رستہ نہیں ملدا، جائے تے کیڑے پاسے جائے انہوں پتہ بھی کوئی نہیں، او دے کول ایسے ذرائع موجود کوئی نہیں۔ کسی علاقے چ گیا ہے، الجھ گیا ہے، معاملہ او دا بگڑ گیا ہے، انہوں اوتھوں جنگل چوں نکلن دا رستہ کوئی نہیں، جیڑا اوتھے او دی مدد کرے اور مدد کروائے، اپنی رحمت فرمائے، اس نو رب آکھیا جاندا۔ جتھے دنیا دے اسباب ختم، میرے وال توجہ کرو، جتھے دنیا دے سباب بھی مک جان، جی میں چاند سال قبل اے چانگ دے اگلی سائیڈ تے نا دو دریا کٹھے ہوندے، دریائے چناب تے دریائے جیلم، اتے ایک کوئی پول بجے ہے جنہوں تریمو ہیڈ کہیں دے، اوتھوں ایک بیڑی جاندی ہے تے دو دریاواں دے نا درمیان ایک بستی ہے، بستی سنگا، دو دریاواں دے درمیان انہوں ہور ادھروں دی رستہ کوئی نہیں جاندا، وہ سال بعد جلسہ کراندے نے تے او جدوں خطیبہ نو لے کے جانا ہوندہ ہے تو سارے انہوں بیڑی چ بٹھا لیں، اے چاند سال قبل دی بات ہے، وہ سارے کٹھے کر کے بیڑی چ بٹھا لے، وہ دریا دے درمیان چ جا کے بیڑی خراب ہو، جتنے وہ بیڑی اندر بندے سان تے جتنے مولوی سان انہاں نو جو جو آوندا سی انہاں سارا کچھ ہی پڑھ چھڑیا، جتنیاں دعاواں ہوندیاں سن، جتنے کوئی انہاں نو معاملے وہ سارے ہی پڑھ چھڑے انہاں نے، لیکن وہ ادھا پونا گھنٹہ لگیا، پچھوں دوبارہ بیڑی آئی، او دے انہاں نے سسٹم لا کے تو انہوں کنارے لایا، اس تو بعد کئی کہن آج تو بعد تو اڑے جلسے دے نہیں آنا، ایتے تے شہادت لب دی۔ بہرحال بات کرن دا مقصد ہے وے جتے بندہ پھاس جائے انہوں رستہ نہ ملے نکلن دا، اوتھوں جڑا کٹ دے اس نو رب باندے، جدو دنیا کسے تے جبر کرے، ظلم کرے، زیادتی کرے، رب دے قرآن پاک اندر کئی معنی، جڑا بارش نازل کرے، زمین چو انگوریاں اگائے، اس نو رب آکھیا جاندا۔ میں مختلف قرآن پاک دے مقام اور مختلف آیات تواڈے سامنے بیان کرنا تاکہ معنی واضح ہو جائے کہ رب کون ہے تے رب آندے کنوں۔ لو قرآن پاک دے الفاظ تے ہن غور فرمایا جے، مالک کائنات نے اپنے رب ہون دا اعلان کیتا ہے، فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ مالک کائنات فرماندے نے دنیا والیو اے انسانو اپنے رب نو پہچانو، تواڈا رب کون ہے، تواڈا رب کون ہے، الہ دے معنی ہور نے، اللہ کون ہے، اے دے جناب قرآن پاک اندر احادیث اندر انداز ہور نے، رحمان بھی اللہ، رحیم بھی اللہ، غافر غفار غفور بھی اللہ، جبار تے قہار بھی اللہ، لیکن انہاں سارے نامہ چوں ایک میرے رب دی صفت اللہ رب ہے، اللہ دی ذات رب نے، اور یہی وجہ ہے جدو مالک کائنات نے اسی دنیا تے نہیں سا آئے، اجے نام و نشان کوئی نہیں، ساڑیاں روحاں ساڑے تو پہلے جڑے گزر چکے نے انہاں بندیاں دیاں روحاں ساڑے تو بعد جڑے قیامت تک آنگے، انہاں دیاں روحاں نو مالک کائنات نے جمع فرمایا ہے عالم ارواح دے اندر، تے مالک کائنات نے انہاں کلوں ایک وعدہ لے ہے، اے دے اندر عربی بھی نے، اجمی بھی نے، انہاں دے اندر دیندار بھی نے، تے جڑے دین دے قریب نہیں آندے انہاں دا شمار بھی انہاں اندر، اے ساریاں روحاں اندر مسلمان بھی موجود سن، انہاں دیاں روحاں کافراں دیاں روحاں، مسیحیاں دیاں روحاں، یہودیاں دیاں روحاں، دنیا کے جتنیاں قوماں برادریاں قبیلے جتنے مذاہب موجود نے، آدم علیہ السلام دی ساری اولاد دیاں روحاں مالک کائنات نے کٹھیاں کی دیاں نے، کہ اللہ فرماندے نے وَإِذَا أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ۔ ادھر توجہ کرے آجے، اللہ فرماندے نے میں وعدہ لے ہے بندیاں دیاں روحاں کولوں، میں وعدہ لے ہے نبیاں دیاں روحاں کولوں، اللہ فرماندے نے میں وعدہ لے ہے آدم علیہ السلام دی ساری اولاد کولوں،
یہ دے اندر مرد بھی نے، یہ دے اندر عورتاں بھی نے، یہ سارے انسان موجود نے تے مالک کائنات نے جڑا وعدہ لیا ہے اس تے غور کرو۔ وَإِذَا أَخَذَ رَبُّكَ، اللہ فرماندے نے تواڈے رب نے وعدہ لیا ہے۔ وَإِذَا أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ، اللہ فرماندے نے میں تواڈے کولوں میثاق لے رہا، وعدہ لے رہا۔ اللہ جی وعدہ کیے، فرمایا تسا دنیا تے جانا ہے، تانوں میں شکل و صورت عطا کرنی ہے، تانوں میں حسب و نسب عطا کرنے نے، تانوں میں قوم قبیلے عطا کرنے نے، تے دنیا تے جا کے تسا ایک وعدے نو بھولنا نہیں۔ وعدہ کیے الستو بربکم، اللہ فرماندے نے آج بھی یاد کر لو تے ساری زندگی دا سبق پکا لو۔ الستو بربکم، دسو میں تہاڈا رب ہاں کہ نہیں، میں تہاڈا رب ہاں کہ نہیں۔ اللہ نے نہیں آکھیا دسو میں الہ ہاں کہ نہیں، اللہ نے نہیں فرمایا میں غفور الرحیم ہاں کہ نہیں، مالک کائنات نے نہیں پوچھیا میں قادر قدیر ہاں کہ نہیں، مالک کائنات نے نہیں پوچھیا میں علی کل شیء قدیر ہاں کہ نہیں۔ اللہ جی کیوں روحاں جمع کیتیاں نے؟ فرمایا اس واسطے الستو بربکم، آج بھی وعدہ کر جاؤ تے ساری زندگی اس وعدے تے کام قائم رہا جے میں تہاڈا رب ہاں کہ نہیں۔ تے سارے دیاں روحاں بولیاں کیوں نہ کیا قالو بلا، کیوں نہیں اللہ جی تسی ساڈے رب جے۔ ہن رب دے مانیاں تے غور کرو، اللہ فرماندے نے یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء، مالک کائنات فرماندے نے تہاڈا رب ہوے جن نے آسمان بنایا ہے، تھلے ستون کوئی نہیں، تھلے پلر کوئی نہیں، تھلے سائبان دے جناب سہارا کوئی نہیں۔ مالک کائنات رب کون ہے؟ جن نے آسمان بنایا ہے بغیر ستونہ دے بنایا ہے۔ توجہ کرے آج میری بات تے فرمایا آسمان کلا ہی نہیں بنایا، اے دے تو میں پھر آسمان تو بارش نازل فرمائیے، باران رحمت نازل فرمائیے۔ اللہ جی بارش آسمان تو تے بارش پان دے فائدے کی نے، اس مقام تے رب پاک نے ایک فائدہ بیان کیتا ہے، ویسے بارش دے فائدے بڑے، بولو بارش دے فائدے بڑے فائدے، ایک ایک فائدہ بیان کریے نا تے کئی جمعے لگ جانے نے۔ بہرحال ایک فائدہ مالک کائنات نے آسمان تو پانی نازل کیتا ہے، وَأَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً، اللہ فرماندے نے اسی آسمان تو باران رحمت نازل فرمائی ہے، بارش نازل کیتی ہے، پانی عطا کیتا ہے۔ اللہ جی پانی کیوں دیتا ہے؟ فرمایا فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا لَكُمْ، اللہ فرماندے نے بارش آندی ہے، زمین چو انگوریاں نکل دیاں نے، تو آڈے واسطے اناج پیدا کیتا ہے۔ اللہ جی گندم کلی فرمایا نہیں، اللہ جی مونجی کلی فرمایا نہیں، اللہ جی بارش دی وجہ تو جو زمین چو عطا کیتا ہے او کی ہے، فرمایا رزق لکم، تو آڈے واسطے میں رزق پیدا کیتا ہے۔ توجہ کرے آج میری بات تے رحمت دی بارش پائے تے اللہ تے رزق اگائے، تے جیڑا رزق اگائے بارش نازل کرے، جیڑا رزق دا انتظام کرے، جیڑا کھان پین دا انتظام فرمائے، جیڑا تہاڈی میری روٹی دے اسباب پیدا کرے، جیڑا تہاڈا میرا پیٹ بھرن واسطے ذرائع تے معاملات دا حل کرے، اس نو رب کیا جاندا ہے۔ توجہ کرے آج میری بات ہے، تو جیڑا روزی روٹی دے وے انہوں رب کیا جاندا ہے۔ اے میں مان کر کے بہ گیا دکان تے، آج دکان نہ کھولی تے بھکھا رہ جاؤں گا، آج میں کام نہ کیتا تے کھان نو نہیں لبے گا، آج میں کھیتی باڑی نہ کیتی تے لبنا کچھ نہیں۔ زمیندار کہندے نے جے زمین نو کھاد نہ پائی تے گندم نہیں ہونی، کوئی کھاد تے اعتماد کر کے بہ گئے ہیں، دس رب تے یقین کیوں نہیں؟
रब ते एतमाद क्यों नहीं? नबी अली सलाम दी उस हदीस ते गौर करो। आपने फरमाया मैनू इस बात का डर है कि तुसी बड़ा शिरक ते नहीं करना, किते मखफी शिरक ना करो। मखफी छुपया होया ओ जी खाद ना पाई ते कणक नहीं होनी, ਇਹਦਾ मतलब है वे खाद ना कणक हुंदी है, रब कणक उगांदा है कि तेरी खाद उगांदी है। अपने अपने अकीदे दी सलाह करो, तवज्जो करो। ओ जी जेब च पैसे कोई नहीं, मेरी जेब च कदी होए ही नहीं, अल्लाह दी रहमत। ए कोई नहीं बहाना, मेरे को पैसे नहीं दे, भुखा रोजा रख ले। पैसियां नाल जिंदगी नहीं, जिंदगी उस मालिक ने देनी है, ते जिवें गुजरनी उस मालिक नूं पता है। किसी चीज ते मान नहीं। नबी पाक अलैहिस्सलाम इसलिए जिंदगी च बार बार एक आयत दा हिस्सा पढ़िया करते सन। नबी करीम अलैहिस्सलाम पढ़िया करते सन, तवक्कल तो अलल हय्यिल्लज़ी ला यमूत। नबी पाक अलैहिस्सलाम पढ़िया करते सन, मेरे भरोसे ओदे ते, मेरा तवक्कल उस जात ते, मेरा एतमाद उस जात ते, मेरे जिंदगी दे मुआमलात उस जात दे सामने। अलल हय्यिल्लज़ी ला यमूत फरमाया करते सन, जेड़ा जिंदा है, जेड़ा अल हय्य है, जेड़ा हमेशा तो जिंदा है, जिन्हें हमेशा हमें जिंदा रहना है, जेदे ते कदी मौत नहीं आएगी। तवज्जो करे आज मेरी बात है। अल्लाह कौन है? जिन्हें रिज़्क अता कीता है। फला तजालो लिल्लाहि अंदादा, फला ताजा। रब ने अपने रब होने का तज़किरा करके ना अगे तेनों मैनू पैगाम देता है। अल्लाह फरमाते ने फला ताजालो लिल्लाहि अंदादा, मेरे तो इलावा मेरे शरीक क्यों लब दे जे, क्यों मेरा साजी लब दे हो, क्यों मेरी बराबरी करने वाला लब दे हो, जदों है ही कोई नहीं, क्यों मेरे जनाब बनाई फिर दे हो शरीक। दुनिया कायनात वाले हो, रब होवे जेड़ा रिज़क देंदा है, रब ओनू आग्या जांदा है, जेड़ा हमा वक्त सारियां नू खिलांदा है, जेड़ा हर वक्त ही खिलाई जांदा है, जेड़ा सारियां तक रोजी पहुंचाई जांदा है, उस नू रब कहा जांदा है। तो कुरान पाक दा एक होर मुकाम है, अल्लाह फरमांदे ने दुनिया कायनात वाले हो इस बात वाल गौर करया जे। अल्लाह फरमांदे ने जेड़े जेड़े बंदे ईमान वाले, इन्हां नू चाहिदा रब ते ईमान ले आन। क्यों? आमनर रसूलो बिमा उनजिला इलैहि मिर रब्बिही वल मुमिनून कुल्लुन आमना बिल्लाह व मलाइकतिही व कुतुबिही व रुसुलिही। अल्लाह फरमाते ने ईमान वाले ईमान ले आना। तवज्जो, मोमिना दियां अलामतां की ने? आमनर रसूलो बिमा उनजिला इलैहि मिर रब्बिही, फरमाया रसूलां ते ईमान ले आओ ते जो रसूलां दे दिलां ते नाज़िल कीता गया है उन्हां दे रब दी तरफों। की माना? जिन्हां ने नबूवत अता कीती है उसनू रब कहा जांदा है, जेड़ा नबी बनाए उसनू रब कहा जांदा है, जेड़ा नबूवत दा ताज पहनाए, जेड़ा रिसालत ते नबूवत देवे ओनू कुरान दी रोशनी अंदर रब आख्या जांदा है। ਇਹਦਾ मतलब है वे नबूवत अल्लाह दी तरफों आउंदी है। ਉਹ ਜਿਹੜਾ ਕਾਦੀਆਂ ਚ ਬੇਈਮਾਨ ਲੂਲਾ ਲੰਗੜਾ ਕੋਝਾ ਕਾਣਾ ਟੁਰਾ ਉਹ ਨਬੀ ਨਹੀਂ। ਨਬੀ ਉਹ ਵੇ ਜਿਹਨੂੰ ਨਬੂਵਤ ਕਿੰਨੇ ਦਿੱਤੀ ਹੈ? ਬੋਲੋ ਸਾਰੇ ਉੱਚੀ ਬੋਲੋ, ਕਿੰਨੇ? ਜਿਹੜਾ ਨਬੂਵਤ ਦੇਵੇ ਉਹ ਰੱਬ ਹੈ ਤੇ ਰੱਬ ਪਾਕ ਤੋਂ ਇਲਾਵਾ ਨਬੂਵਤ ਕੋਈ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦਾ। नबी बनान वाले नू रब कहा जाता है। ये नबूवत अता करनी, ये अजमत अता करनी, ये भी रब पाक दा मान है। लो तवज्जो करया जे मेरी बात है। हुण रब पाक ने नबूवत कुरान पाक दा एक होर मुकाम इत्थे भी तज़किरा होई है। अल्लाह फरमाते ने वा तिलका हुज्जतुना आतैना इब्राहीम अला कौमिही नरफउ दरजातिम मन नशा इन्ना रब्बका लफ्ज़ रब थे इन्ना रब्बका हकीमुन अलीम।
मालिके कायनात फरमांदे ने जिन्हें इब्राहीम अलैहिस्सलाम नो नबूवत अता की है। तवज्जो करिया जे मेरी बात ते दलीलां दे के निशानियां दे के इन्हां नू अपनी कौम वाल भेजे है। अल्लाह जी कल्ले इब्राहीम नू नबूवत मिली है। इस मुकाम ते मालिके कायनात ने 18 नबियां दा नाम लिया है कि इन्हां सारियां नू नबी बनाया है, इन्हां सारियां नू पैगंबर बनाया है। गौर करिया जे बाबा हबना लहू इसहाक व याकूब कुल्लन हदैना व नूहन हदैना मिन कब्लु व मिन ज़ुर्रिय्यतिही दाऊदा व सुलैमाना व अय्यूबा। तवज्जो करिया जे मेरी बात ते मालिके कायनात फरमांदे ने इन्हां नू मैं नबूवत अता की है। सैयदना इसहाक अलैहिस्सलाम नो, याकूब अलैहिस्सलाम नो, नूह अलैहिस्सलाम नो, दाऊद पापे ते सुलेमान पुत्र इन्हां नू नबूवत अता की है। अय्यूब अलैहिस्सलाम भी नबी ने, व यूसुफ व मूसा व हारून व कज़ालिका नजज़िल मुहसिनीन। अल्लाह फरमाते ने जिन्हां ने नबियां नू नबूवत दी है, उची बोलो नू की किया जाता है? और रब जेड़ा नबूवत अता करे, जेड़ा रिसालत अता करे, उसनू रब किया जाता है। कुरान पाक दे एक होर मुकाम ते गौर करो, मालिके कायनात ने इत्थे भी अपने रब होने दा ऐलान कीता है। इत्थे भी मालिके कायनात ने दसिया है दुनिया वालिओ मैं तुहाडा रब, मैं तुहाडा रब। अल्लाह जी रब दा की मान है? फरमाया व रब्बुका यखलुकु मा यशाउ व यख्तार मा काना लहुमुल खियरा सुबहानल्लाहि व तआला अम्मा युशरिकून। अल्लाह फरमाते ने रब कौन है? व रब्बुका यखलुकु मा यशा। तुहाडा रब होवे जिवें चाहे, जेड़ी चीज चाहे। नजर इधर मेरे अल चेहरे करिया जे। तुहाडा रब कौन है? जिवें चाहे, जदों चाहे, जिवें दी चाहे अपनी मखलूक पैदा कर छड़े। जे किसी चीज नू बनाना चाहे ओनू पुछण दी लोड़ नहीं पैंदी मैं आसमान किंज दे बनाने ने, क्योंकि ओ रब है, ओ किसे नू पुछण दा मोहताज कोई नहीं। ए जमीन बनाई है, किसे नू पुछण दी लोड़ नहीं पई, क्यों? ओ कल्ला ही रब है। व रब्बुका यखलुकु मा यशाउ व यख्तार। ओ कल्ला ही इख्तियारात दा मालिक है। मा काना लहुमुल खियरा। अल्लाह तो इलावा कोई इख्तियार नहीं रखदा किसी चीज नू बनाण दा, किसी चीज नू सजाण दा, किसी चीज नू इजाद करन दा। ए जमीन वर्गी कोई जमीन नहीं बना सकदा ते उची बोलो आसमान वर्गा कोई आसमान। जिन्हें आसमान जमीन बनाई, मखलूकात बनाई, तो उन्होंने की आंदे ने? उची बोलो की आंदे ने? ओनू रब किया जाता है। तवज्जो करिया जे कुरान पाक दे होर मुकाम ते रब ओनू आखिया जाता है जेड़ा बेटियां पैदा करे। रब ओनू किया जाता है जेड़ा बेटे अता करे। मां ने नजर मनी है ते दिल दी ख्वाहिश की है अल्लाह मैनू बेटा अता करे, इनू मैं दीन वास्ते वकफ कर देंगी। अल्लाह मैनू बेटा अता करे, इनू मैं बैतुल मुकद्दस दी सफाई एदी देखभाल ली वकफ कर देंगी। अल्लाह मैनू बेटा अता करे कि मैनू रब दे दीन वास्ते वकफ कर देंगी। लेकिन मर्जियां मेरे मालिक दियां जदों रब ने औलाद दी है ते वेखिया बेटा नहीं, रब ने ते बेटी दे छड़ी है। मेरे वाल तवज्जो करिया जे कि बेटियां बेटे देन वाले नू रब किया जाता है, औलादा अता करन वाले नू रब किया जाता है। जेड़ा औलादा अता करे उसनू रब किया जाता है, जेड़ा औलादा देवे उसनू रब किया जाता है। अल्लाह जी कुरान पाक अंदर तज़किरा मौजूद है। अल्लाह फरमाते ने इज़ क़ालत इम्राअतु इम्रान रब्बी इन्नी नज़रतु लका मा फी बतनी मुहर्ररा।
इधर मेरे वाल तवज्जो करिया जे, पेट अंदर बच्ची बच्चा पैदा होने वाला है ते अल्लाह दी बंदी ने हाथ चुक लैने, औलादा वाले हो दुआवां कीता करो, औलादा वाले हो रब कोलों मंगिया करो। ते आंदी पता की है, फतकब्बल मिन्नी इन्नका अंतस समीउल अलीम। आंदी अल्लाह मेरी दुआ कबूल कर, सुनने वाला भी तू है ते जानने वाला भी, नहीं बोल दे ऊंची बोलो, सुनने वाला भी अल्लाह है ते जानने वाला भी। ये लफ्जां ते गौर करया जे, अल्लाह जी सुनने वाले तुसी, मैं दुआ करनी आ तुसी सुनन वाले, अल्लाह जी तुसी जानन वाले। की मतलब ये बेटी होनी है या बेटा होना है, चंगा होना है या मंदा होना है, मेरे वाल तवज्जो करे आजे। मैं किसी दुनिया दे आले दा औलाद दा मैं इनकारी नहीं। वो जी नजर आ जाता है बच्ची है बच्चा, ठीक है आ जाता होएगा, आ जाता होएगा, मैं इनकारी नहीं। लेकिन कदी दुनिया दी कोई मशीन नहीं दस सकती ये शकीयुन होएगा या सईदुन होएगा। की मतलब ये पैदा होने वाली बच्ची या बच्चा, मेरे वाल तवज्जो करे आज, ये पैदा होने वाली बच्ची या बच्चा ये नेक होएगा या बुरा होएगा, ये कोई नहीं जान सकता, कोई नहीं पहचान सकता, कोई नहीं दावा कर सकता, कोई नहीं ऐलान कर सकता, कोई नहीं इस बात का तज़किरा कर सकता। ये नेक होएगा अल्लाह जानदा है, ये बुरा होएगा अल्लाह जानदा है। दुनिया ये जान सकती है बेटी है या बेटा है, क्योंकि हालात बड़े अजीब ने, हालात दुनिया दी साइंस दे, दुनिया अंदर तरक्की बड़ी कीती है, लेकिन इन्हां दी तकदीर नूं नहीं जान सकदा। अल्लाह दी बंदी दुआ पई कर दी है, कहंदी है अल्लाह जी जान दे तुसी दे, लेकिन मैं नजर मन्नी है, इहनूं मैं तुहाडे वास्ते वकफ करांगी। फलम्मा वज़अतहा कालत रब्बि इन्नी, ए लफ्ज़ रब, कालत रब्बि इन्नी वज़अतुहा उनसा, जदों पैदा होई है ते वेखिया बच्चा नहीं, की है ये ते बेटी है, बेटा नहीं बेटी है। साडे एक बड़े प्यारे दोस्त ने बूरे वाले शहर च, उन्हां दा मुदरस है कारी शहबाज साहब, अल्लाह पाक उन्हां दे इदारे नूं मजीद बरकत अता फरमाए। वो फरमान लगे मैं हॉस्पिटल गया ते एक औरत ना रोए, अल्लाह ने उन्हें बेटी दी ते रोई जाए, ते लोग इकट्ठे होए, औरतां, मैं भी कोल चला गया, मैं खैर ही है की होया, कहन लगी मेरियां अगे काफी सारियां बेटियां ने ते मैं हस्पताल आउण लगी सा ते मेरे खामद ने आख्या ना जे बेटी पैदा हुई ते तेनू भी फैर मार देना ते बच्ची नू भी मार देना, ते जे बच्चा पैदा होया ते घर आई, जे बच्ची आई ते मैं तेनू मार देना। ते मैं रोनी आ, रब ने फिर बेटी दे छड़ी। मौलाना बड़े राम दिल ने, वो बच्ची मैं अपनी अखां नाल वेखी, हुण माशाअल्लाह 8-10 साल दी होई। फरमान लगे मैं उन्होंने कहा मैनू दे दे एड्रैस ही, जदों तेरा दिल करे ना मिलने वास्ते आ जाई, ते ए मेरा नंबर ही, ते ए मेरा घर ही, ते मैं मौलवी हूं। उंज मौलवी हुंदे चंगे नहीं, मौलवी नहीं चंगे हुंदे, सारी कौम तो भैड़ा मौलवी हुंदा। मौलवी बिल्कुल चंगा नहीं, अजान पढ़े, जमात कराए, जुमा पढ़ाए, अल्लाह अल्लाह करे। और मैं तो अज गल करना, जिन्हों कुरान कवे ना ए बड़ा चंगा बंदा है, वो गलत हो सकता, बोलो, जिन्हों कुरान कवे कि ए बंदा बड़ा ही चंगा है, वो गलत। उलमा दे बारे कुरान ने आख्या इन्नमा यख्शल्लाह मिन इबादिहिल उलमा, फरमाया अल्लाह फरमाते ने सब तो ज्यादा कायनात मेरे को डरन वाले ने ते उलमा ने। लेकिन साडे मुआशरे सब तो बुरा भी आलमे दीन ही। मैं सारियां दी गल नहीं करदा, आलमे दीन दी गल करना, पेट दे पुजारी दी नहीं। मैनू की लगे जेड़ा डाके मारदा है, मेरी ओदे नाल दावत गल है, ओदे नाल बात है। जेड़ा कुरान हदीस पढ़ांदा है, ओदे ते अमल करदा है, दीन दे मुताबिक जिंदगी गुजारदा है, इस बंदे दी अल्लाह दे हां कदर बड़ी है। मौली साहब फरमान लगे मैनू दे दे, उन्हें बेटी दे छड़ी। घर जाके उन्हें पता नहीं की आख्या, मर गई है, फौत हुई है, की होया किवें होया, वो बच्ची हुण किड्डी सारी हुई है। ते कारी साहब फरमांदे ने मेरी अपनी औलाद मेरे नाल उन्ना प्यार नहीं करदी जितनी ये बच्ची मेरे नाल प्यार करदी।
बेटियां बेटे कौन देंदा है? उची बोलो कौन देंदा है? बूरे वाले निकली है ना आरफ वाले नूं ते थोड़ा जिहा अड्डे तो अगे जाइए ते खब्बी साइड ते कारी साहब दा मदरस है ते मालिक बचाण वाला, मालिक बेटियां बेटे अता करन वाला। जेड़ा बेटियां बेटे अता करे उसनूं रब कहा जांदा है। अल्लाह दी बंदी फरमांदी है फलम्मा वज़अतहा कालत रब्बी इन्नी वज़अतुहा उन्सा व इन्नी सम्मैतुहा मरियम व इन्नी उईज़ुहा बिका व ज़ुर्रियतहा मिनश शैतानिर रजीम। मर्जियां मेरे मालिक दियां, मालिक के कायनात ने बेटी अता कर छड़ी है कि अल्लाह दी बंदी ने नजर मनी है। असी ते नजर मन के तोड़ देने आ, असी नजर मान के सारा कुछ ही भुल जाने आ, असी नजर मान के जनाब हीले बहाने लब लेने आ। लेकिन अल्लाह दी बंदी ने नजर नूं पूरिया कीता है जेड़ा रब नाल वादा कीता है। अल्लाह फरमाते ने मेरी बंदी ने इधर मेरे वाल तज़किरा गौर करया जे फरमाया फतक़ब्बलहा रब्बुहा बेकबूलिन, दुआवां कबूल करने वाले नूं रब कहा जांदा है। फतक़ब्बलहा रब्बुहा बेकबूलिन, अल्लाह फरमाते ने असी ओदी दुआ नूं कबूल कीता है। इधर मेरे वाल गौर करया जे कि अल्लाह दी बंदी के बच्ची नूं ले आए ते सैयदना ज़करिया अलैहिस्सलाम दे कोल लै गईयां ने। कहन लगियां नजर मन्नी सी इनू अल्लाह वास्ते वकफ कर देंगी। औलादां वाले हो जे बच्चियां नाल प्यार है इन्हां वास्ते दीन दी तड़प रखो। जे औलादां नाल प्यार है इन्हां दे दिलो दिमाग तक दीनदारी पहुंचा दिओ। जे बेटियां नाल शफकत है, जे बेटियां नाल प्यार है, ये ते बड़े प्यार नाल कहिंदे हो आ मेरा पुत्र ज़हीन बड़ा है इनू मैं फलाना कारोबार सिखाना है। काश सोचा बदल जान, ऐ मेरा पुत्र ज़हीन बड़ा है इनू मैं कुरान दा इलम सिखाना है। ऐ मेरा बेटा ज़हीन बड़ा है इनू मैं फकाहत सकाहत सिखानी है। ऐ मेरा बेटा ज़हीन बड़ा है इनू अंबिया दी सीरत याद करवानी है। ऐ मेरी बेटी ज़हीन बड़ी है इनू सहाबियात दी सीरत याद करवानी है। मैं इनकारी नहीं किसी बात दा, जो दिल करदा पढ़ा। मैं तुहाडे सामने तालिब इल्म खड़ा वा, मैं कुरान पाक पढ़िया है, मैं अल्लाह दी तौफीक ना हदीस पाक पढ़ी है, मैं अल्लाह दी तौफीक ना दुनिया दियां फिका पढ़िया ने, मैं अल्लाह दी तौफीक ना मंतक पढ़ी है, मैं अल्लाह दी तौफीक ना फारसी भी पढ़ी है। मेरे मालिक दा फजल सिख सारा कुछ, लेकिन रब नू रब मनना पैगा। जिंदगी इंज गुजारनी पैगी ते रहमत दा नुज़ूल होएगा। रब नू की मनना? तुसी बोलो की मनना? पैरां ते पक्का ते हो जरा। नहीं औलाद ते कोई गल नहीं। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी अम्मा ऐशा चो औलाद कोई नहीं। जिंदगी बड़ी प्यारी गुजरी। तवज्जो करया जे मेरी बात ते। लूत पैगंबर अलैहिस्सलाम दा पुत्र कोई नहीं। अल्लाह दे नबी दा बेटा, कलियां बेटियां। बनी इसराइली रवायात दे मुताबिक शुएब नबी दा बेटा कोई नहीं। तवज्जो करया जे मेरी बात ते। रब देना चाहे ते दे छड़े, ना देना चाहे ते कुछ भी ना देवे। जेड़ा औलाद देन ते कुदरत रखदा है, जेड़ा ना देन ते कुदरत रखदा है, उसनू रब कहा जांदा है। अल्लाह दी बंदी लैके ज़करिया अलैहिस्सलाम कोल चली गई है। अल्लाह ने बेटी दी है। मैं ते नजर मनी सी, लिहाजा इस बेटी नू कबूल कर लो कि अल्लाह दा बंदा है। तवज्जो करया जे मेरी बात है। एक कफालत शुरू हो गई है। अल्लाह फरमाते ने वकफ़लहा ज़करिया फलम वल। इधर तवज्जो करया जे ज़करिया अलैहिस्सलाम कफालत कर देने। कुल्लमा दाखला अलैहा ज़करियल मिहराब वजदा इंदहा रिज़्का वजदा इंदहा रिज़्का। अल्लाह दे नबी ने इन्हू एक कमरे च बिठाया, बाहरों दरवाजा बंद कीता है। दुनिया कहती है ताले लगाए ने, मैं भी मान लेना ताला लगाया है। लेकिन समुंदरी दे बासियों गौर करया जे, मैं मान लेना ताला लगाया है। कमरे दा दरवाजा बंद है, ताला लग चुके है। ते सैयदना ज़करिया अलैहिस्सलाम
چلے گئے نے کسے کام دی غرض نال تھوڑے جے عرصے تو بعد تھوڑے جے گھنٹیاں تو بعد یا تھوڑے جے دنوں تو بعد یا تھوڑے جے لمحات تو بعد انہاں نوں یاد آیا ہے اوہ مریم تے کمرے اندر بندے میں آ گیا او بھکھی مر گئی ہوئے گی او تے پیاسی مر گئی ہوئے گی جے دی ماں نے پوچھ لیا کی جواب دیاں گے رب پاک نے سوال کر لیا تے کی جواب دیاں گے اللہ دا نبی جلدی نہ واپس آیا ہے عقیدہ سمجھے آجے دعوت میری تے غور کرے آجے جلدی جلدی واپس آیا ہے جے میں آ کے تالا کھولیا دروازہ کھولے ہے تے سیدہ مریم صدیقہ سلام اللہ علیہا انہاں دے سامنے بے موسم پھل پینے کی پہ بولو بولو کی پہ سانو یقین نہیں سانو نہیں یقین کہ اللہ کھوائے گا سانو نہیں یقین جے یقین ہوئے تے مریے کیوں بھائیاں نے بھائیاں نو قتل کیتا ہے زمیناں تو بھائیاں نے بھائیاں نو قتل کیتا ہے پیسیاں تو کدی نکلیا کر لوگاں دا محاسبہ ویکھیا کر سوچیا کر انہاں واسطے دین واسطے نکل تینوں پتہ لگے کی دنیا کر دی ہے 500 روپئے پیچھے سکے بھائی نہ 5 سال نہیں بولے کیڈی سونی دینداری ہے کنا ساڈے دلاں چ ایمان ہے پیسہ ہی پیسہ ہے دولت ہی دولت ہے مال ہی مال ہے لیکن خرچ کر لگیا ڈر دیندا مک جان گے اوے مکن گے تے ہور لبن گے جے مکنے ہی نہیں تے ہور آنے کتھوں نے رب دے رستے اندر خرچ کیتا کر اللہ دے بندے نے دیکھے ہے مریم صدیقہ دے سامنے پھل پینے دو میری دعوت تے غور کرے آجے کہ اللہ دا نبی آندے قال یا مریم قال یا مریم قال یا مریم انا لکی ھذا اے مریم اے پھل کتھوں آئے نے اے جڑی پئی کھانی ہے کون دے گیا ہے میری دعوت تے غور کرے آجے ایک ترجمہ کرنے والے نے بڑا پیارا ترجمہ کیتا ہے تو نے کیا زکریا کہندے سن یہ دروازہ میں بند کیتا ہے اینو تالا میں لایا ہے اس تالے دیاں چابیاں میری جیب اندر نے تیرے تک رزق انج پہنچے ہے تے مریم صدیقہ فرماندیاں نے اللہ دے نبی جی یہ تالے دیاں چابیاں تواڈے کول نے لیکن رزق دیاں چابیاں تے رب پاک کول نے یہ تالے دیاں چابیاں تواڈے کول لیکن رزق دیاں چابیاں رب پاک دے کول نے توجہ کرے آجے میری بات تے سوال دا جواب دیتا ہے تے اللہ نے اس جواب نو قرآن بنا کے محمد کریم علیہ السلام دے دل پاک تے نازل کر چھڑے ہے ایڈا سونا جواب دیتا ہے اتنا پیارا جواب ایڈا سونا جا اپنے بچیاں دی تربیت کر بھائی جی اپنی تربیت دا سوچ مولانا صاحب گڈی کتوں آئی ہو جی مول لئیے او جی پیسیاں دی لئیے کدی پیار نہ اے بھی کہہ میرے رب نے دیتی ہے چوری صاحب کوٹھی بڑی سونی بنائی ہے تے پیار نال کہہ میرے رب نے مینوں توفیق دیتی ہے اے نبیاں دی سیرت ہر اچھے کام دی نسبت کدھر کر دے سن بولو بولو سارے ہر اچھے کام دی نسبت کدے وال رب پاک وال رب ایسے لئے نبی علیہ السلام نے فرمایا سنن ابی داؤد حدیث ہے آپ نے فرمایا میرے صحابی اگر جتی دا تسمہ بھی ٹوٹ جائے نا تے آپ نے رب کولو منگنا ہے کدے کولو منگنا ہے ضروریات زندگی بندہ چیز دا سوال کر سکتا ہے منع نہیں جائز بھی ہے صحابہ کرام کئی باری نبی علیہ السلام کو آگے چیزاں مانگ سکتا ہے لیکن جے پھر بھی نہ مانگے ضرورت بھی ہے پھر بھی نہیں مانگدا ضرورت بھی ہے ایک دین نہیں جے مطلب تسی سمجھو بھی جڑے مدرسے لی مانگ دینے وہ بھی گناہ نہیں وہ دلی منگنا سنت ہے نبی پاک علیہ السلام نے خود آکھے آپ نے فرمایا مسجد نبوی دے نال دا پلاٹ جڑا بندہ خرید کے مسجد نو دے نا میں انہوں جنت دی کی دینا وہ سنی جے تو اچھی بولو جنت دی کی لاب دی ہے یہ آپ نے خود آکھے دین دا معاملہ علیحدہ ہے اے اپنی ذات دا معاملہ ہے بندے نو ذاتی ضرورت ہے کاکھ پلے کوئی نہیں لیکن پھر بھی انج نہیں کردا پھر بھی ہاتھ نو انج کیتا ہے غریبہ مسکینہ نال پیار کردا ہے اس بندے دے معاملے رب نال نے
اے دیتے رحمتہ رب پاک دیاں نے توجہ کرے آج میری بات تے مریم صدیقہ فرما دیاں نے جواب دیتا ہے تے اللہ دی قسم بڑا ہی پیارا جواب دیتا ہے اللہ والے او دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر لو اپنی زبان چوکی فرما دیاں نے قالت ہوا من عند اللہ فرما دیاں نے رزق دیتا ہے تے میرے سبحان اللہ حالانکہ اللہ عرش تے مستوی ہے تے فرشتہ آ کے رزق دے کے گیا ہے کون دے کے گیا سارے نہیں بولے کون رزق دے گیا فرشتہ آیا پھل دین فرشتہ آیا بے موسم پھل دین لیکن اللہ دی بندی نے اے نہیں آکیا فرشتہ دے گیا ہے اے نہیں آکیا انسانی شکل چ دے گیا ہے اے نہیں آکیا بزرگ وہ جی بزرگ جے آئے سن چٹی ہونا دی داڑھی سی چٹا ہونا دا سوٹ سی اچھا کدی کالا سوٹ پا کے مردہ نہیں آیا خواب چ جدو مولوی نے کھانا پینا ہوندہ تو چٹے کپڑے پا کے ہوندہ ہے او جی تو اڈے ابو جی آئے سن چٹا سوٹ سی پٹو پانا ہے نا اوہ مر جو کھان پین پچھے اوہ پریا ہی نہیں ٹیڈو اجڑ گئی دنیا او جی تو اڈے ابو جی آئے سن چٹی نراز تو نہیں نہ ہو رہے میرے کو تو بھئی سیدھیاں گلاں نے میں ڈنڈی ڈنڈی ہڑا کوئی نہیں جے تو جی ابو جی خواب چاہے سن پھر انہیں کے پیسے دے دیو کو 4 دیگاں لا دیو وہ کھان والے نہ دعا کرن نہ کوئی اللہ توبہ کرن نہ رب کو مدد منگن وہ کھان والے بھی اوویں دے کھوان والے اللہ سونیا سانو سارے نو دین دی سمجھ دے دے یار اچھی آکھو آمین اللہ سانو سارے نو صحیح معنی تے دیندار بنا دے اللہ دی بندی ہے چھوٹی جئی عمر ہے لیکن تربیت بڑی پیاری ہے فرما دیا نے قالت ہوا من عند اللہ یہ تے میرے اللہ دی طرف آئے نے رزق میرے اللہ نے عطا کیتا ہے کہ آگے پتہ کی فرما دیا نے ان اللہ یرزقو من یشاء بغیر حساب میرا رب ہوئے جیڑا رزق دینا چاہے تے کئیاں نو بغیر حساب تو ہی دے چھڑ دے منگن دی لوڑ نہیں پیندی جیڑا بند کمرے اندر رزق پہنچائے اس نو رب کیا جاندا ہے جیڑا بند کمرے اندر بچی دی جان بچائے اس نو رب کیا جاندا ہے جیڑا بند کمرے اندر اپنی مدد پہنچائے اس نو رب کیا جاندا ہے اللہ دا ایک نبی ہے کہ رب دا معنی پیا دسدا ہے فرماندے نے رب قد آتیتنی ایتھے بھی لفظ رب اللہ نے بادشاہت عطا کیتی ہے مصر دا حکمران بنایا ہے توجہ کرے آج میری بات ہے پائیاں نے کھوچ سٹے ہے تے انہیں رب نو رب منے ہے اللہ نے کھودیاں تیمہ چو کاڑ کے مصر دے تخت دا مالک بنا چھڑے ہے جیڑا اللہ نو رب منے نا وہ زمین دیاں تیمہ دے ویچ بھی ہوئے نا اللہ نو اسمان دیاں بلندیاں تے پچا دیں دے جیڑا اوتھوں کاڑ کے اتے پچائے عظمتہ شانہ عطا کرے اس نو رب کیا جاندہ ہے دلیل قرآن پاک اندر اللہ دا نبی ہے تخت نشین ہے بڑا حسین و جمیل ہے بڑا ہی سونا ہے بڑا ہی پیار ہے نبی پاک علیہ السلام نے فرمایا سی میں معراج والی رات دیکھے ہے منو انج لگے ہے اللہ نے دنیا دا ادھا حسن کلے یوسف علیہ السلام نو دیتا ہے کہ ادھا حسن ساری دنیا نو دیتا ہے اتنا حسین نبی ہے تے تخت تے بیٹھے توجہ میرے وال کرے آجے مال کے کائنات نے شانہ بڑیاں عطا کیتیاں نے کہ اپنی زبان چوکی کہیں دینے رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فرماندے نے بادشاہت عطا کیتی ہے میرے رب نے عطا کیتی ہے مینوں خواباں دی تعبیر دا علم سکھایا ہے تے بولو کنے جیڑا بادشاہت عطا کرے انہوں کی کیا جاندہ ہے سارے نہیں بولے انہوں کی کیا جاندہ ہے جیڑا بادشاہ عمران خان جنہیں تخت بٹھایا انہوں رب باندے دے بڑے بڑے چودھری بڑے بڑے ڈیرے دار بڑے بڑے پرانے سیاستدان لیکن بادشاہت کون دیندہ ہے نمازاں پڑھ کے عمران خان گالاں کڈن والی قوم نیکی آپ کر دیو ضائع کر کے گھر ٹر جاندے ہو اپنے آپ نو ٹھیک کرو اپنے آپ نو جدوں میں بھی ٹھیک تسی بھی ٹھیک اے مسیح ٹھیک پھر اگلی ٹھیک پھر اگلی پھر سارا ملک
اپنے آپ نو ٹھیک کرنا نہیں چاہتے، گالا اگلے نو کڈی جاندے۔ اوے رب نو پہچانو، رب نو۔ اللہ دا نبی کہہ رہے ہیں رب کا، مینوں کسے نہ کوئی اختلاف نہیں، ہر اس بندے نہ اختلاف ہے جڑا دین وال نہیں آندا، بھاویں کوئی ہوئے۔ رب قد آتیتنی من الملک، رب قد آتیتنی من الملک۔ کدی سوچ بھائیاں نے خوج سٹے ہے، پھر پیسے وٹے نے، پھر انہوں ویچے ہے، پھر مصر دیاں منڈیاں چ وکے ہے، پھر انہوں اللہ نے بادشاہ دے گھر پہنچایا ہے، پھر بیوی دا الزام لگے ہے، پھر جیلے گیا ہے۔ کیویں زندگی گزری ہے، اوے کیویں زندگی گزری ہے، او چوریاں کھان والے ہو، اللہ دے نبی دی کیویں زندگی گزری ہے، کیویں جناب لمحات گزرے نے۔ باپ بھی کوئی نہیں تے بے بھائیاں دا بھی پتہ کوئی نہیں، تے جناب قید اندر بند کیتا گیا ہے، تے اللہ نے رحمت کیتی ہے، آج تخت نشین ہے، تے اندر رب قد آتیتنی۔ نہیں آکھیا میری عقل، نہیں آکھیا میری سوچ، نہیں آکھیا میرے جذبات، نہیں آکھیا میرا قد کاٹ، نہیں آکھیا میری سمجھ تے بوجھ، بلکہ کیا کیا رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث۔ بادشاہت عطا کرن والا رب، خواباں دی تعبیر دا علم دین والا۔ کھواں چوں چک کے تخت تے بٹھان والے نو کی کیا جاندا ہے؟ یار جی اسی دین والے پاسے آ جائیے تے سانو بھی رزق دے گا کون؟ رب پاک۔ توجہ میرے وال، رب ہوے جڑا بادشاہت عطا کردا ہے، رب کون ہے؟ توجہ کرے آجے میری بات تے، رب میری دعوت تے غور کرے آجے۔ اللہ فرماتے نے قرآن پاک اندر ایمان والے بندے رب نو پہچان دینے کہ اپنی زبان چو کہیں نے ربنا حب لنا من ازواجنا، ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ جدو دعا کر دینے اندر اے ساڈے رب۔ قرآن پاک دی ایک اور آیت مالک کائنات نے ایتھے بھی تذکرہ کیتا ہے، فرمایا ربنا لا تزغ قلوبنا بعد اذ، ایتھے بھی رب دا تذکرہ ہے، ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمہ انک انت الوہاب۔ ایمان والے بندے کہندے نے اللہ ایمان دی دولت ملن تو بعد میرے دل نو ایمان تو نہ پھیر دیویں، ایمان تے قائم دائم رکھنا، ایمان تے پختگی اختیار کرن دا۔ اللہ میں تیرے کولو عزم مانگنا، اللہ جی جڑا تانوں رب مندا ملے گا کی؟ رب دے مانے ہور بھی بڑے نے، جڑا رب مندا ملے گا کی؟ دو توجہ کریا جے، رب منن والے دی عظمت بڑی ہے، رب منن والے دا مقام بہت زیادہ ہے، رب منن والے دی شان و شوکت بہت زیادہ ہے۔ قرآن پاک دی اس آیت تے غور کریا جے، فرمایا ان الذین قالوا ربنا اللہ، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ جیڑا اللہ نو رب ماندا ہے، بولو اللہ نو، اچھی بولو اللہ نو، او دی دنیا دی زندگی پتہ کنی پیاری ہے۔ جدو موت دا ویلا قریب، موت دا ٹائم قریب، ایدے تے موت آ رہی، دنیا چھڑن لگا ہے، دنیا چھڑن لگا ہے، اے پردہ نہیں کرن لگا، ایدے تے موت آن لگی ہے، پردہ کر گئے ہے ایتھے ہی نہیں انج پردہ کر گئے، کری وخاؤ کتھے نے؟ اوے قبر چڈی بھی کوئی نہیں رہ گئی، ٹور گئے نے دنیا دی زندگی گزار کے، ہن انہاں دی برزخی زندگی ہے، قبر دی زندگی ہے، برزخ دی زندگی ہے، دنیا دی زندگی مک گئی، اگلی زندگی شروع ہو گئی۔ اے زندگی والےاں نوں
اس زندگی دا نہیں پتا جڑے اوتھے ٹر گئے انہاں نو ساڈا پھر پتا بولو ساڈا پھر پتا پتا نہیں کون آندا ہے جمعرات نو کون آندا ہے سوار نو نہ مولوی نو دسے نہ چودھری نو دسے نہ ماں جی نو دسے نہ بزرگاں نو دسے نہ بھائی نو دسے نہ قرآن مننے نہ حدیث مننے پتا نہیں کیڑا آندا ہے تے کتھوں آندا ہے او جی آئے نے تانوں کی پتا آئے نے واقعی سانو نہیں پتا سانو قرآن دا پتا ہے حدیث دا پتا ہے تیریاں گپاں نو سانو کی لگے توجہ کر میری بات تے ادھر غور کرے آجے موت دا وقت قریب ہے کیڑے بندے تے ان الذین قالوا ربنا اللہ جن نے ساری زندگی اللہ نو رب منے ہے اللہ نو رزاق منے ہے اللہ نو داتا منے ہے اللہ نو جبار منے ہے اللہ نو نفع نقصان دا مالک منے ہے اللہ نو نبوت عطا کرن والا دستگیر تے لاجپال منے ہے مال کے کائنات نو ادھر میرے وال غور کرے آجے رب منے ہے یہ دیتے موت دا وقت آن والا ہے تے فرشتے آ گئے ایک فرشتہ نہیں فرشتے آ گئے نے کہ آگے آندے نے اللہ تخافو ولا تحزنو ڈرنا نہیں اچھی بولو ڈرنا ڈر ہوندا ہے ظاہری ظاہری ڈر بندے دی اکھاں چ ڈر بندے دے چہرے دے اثرات تے ڈر بندے دے جسم تے ڈر ڈر ہوندا ہے ظاہری تے خوف ہوندا ہے اندرونی اندرونی دل بھی ڈردا ہے کسی نے سیدھا کر چھڑیا اصلہ تے بندہ 2-4 منٹ لی ڈر گیا لیکن دلوں مطمئن ہے آندہ ہے مار ہی نہیں سکتا یہ ڈر ظاہری ہے اللہ تخافو ولا تحزنو غام جڑا دل دے اندر ہے ترجمے تے غور کرے آجے اللہ نو رب منن والے کل فرشتے آ کے آندے نے اللہ تخافو ولا تحزنو ڈرنا بھی نہیں دل اندر غام نو پرنا بھی نہیں ڈرنا بھی نہیں دل اندر غام بٹھانا بھی نہیں اینے ٹک ٹکی لگائی ہے اے دیاں اکھاں تاڑے لگیاں نے اے اتے نو ویندا ہے تے ویندا فرشتیاں والے فرشتے دلاسے دے رہے نے کنوں جنہیں اللہ نو رب منے ہے ساری زندگی انج گزاری ہے رب مان کے او دیکھو فرشتے آ کے دلاسے دے رہے نے آندے نے اللہ تخافو ولا تحزنو ڈرنا نہیں دل اندر غم نو بھرنا نہیں اے ویکھی جاندا ہے بولن دی کوشش کردا ہے لیکن بول نہیں سکدا تے فرشتے آندے نے وا ابشرو بالجنہ وا ابشرو بالجنہ اور رب مان لے اللہ نو جنت دی بشارت موت تو پہلے پہلے تیرا میرا مقدر بن جائے گی جڑا اللہ نو رب ماندا ہے او دے واسطے جنت دی بشارت جڑا اللہ نو رب ماندا ہے او دے واسطے رزق دے دروازے کھلے نے جڑا اللہ نو رب ماندا ہے او دے تے رب رحمت نازل کردا ہے اللہ کتاب و سنت نو سمجھ کے عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوایا ان الحمدللہ رب العالمین ان الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم إن شر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة یکم جنوری بروز ہفتہ اج میرے خیال نہ بندے جمعہ پڑھن آئے نے بھی سال دا آخری جمعہ ہے تے اگلے سال دا پتہ کوئی نہیں اللہ دے بندے ہر جمعہ ہی یہ سوچو بھی اگلے جمعہ دا پتہ کوئی نہیں اس واسطے وقت تے آیا کرو اگلا جمعہ انشاءاللہ ساڑی اس مسجد اندر خطیب پاکستان حضرت مولانا حافظ محمد عثمان شاکر صاحب پڑھانگے انشاءاللہ اگلا جمعہ ٹائم تے تشریف لے آیا جے ورنہ نہ جمعہ کہہ دینا ہے تو اڈا مولوی بھی چنگا نہیں تو تسی بھی چنگے نہیں پھر تو ناراض ہو جانا ہے ٹائم تے آؤ گے سارے آکھو انشاءاللہ کوئی ثواب لبے گا اللہ دے بندے تبلیغی جماعت والی نہیں نیت اے حقیقت صحیح نیت ہے ٹائم تے آؤ گے سارے اچھی آنکھو انشاءاللہ
اللہ تانوں ٹائم نہ آن دی توفیق عطا فرمائے۔ 1 جنوری بروز ہفتہ بعد از نماز مغرب جامعہ مسجد الفتح فری ٹاؤن شوکت آباد سمندری انشاءاللہ کل مغرب دی نماز تو بعد دنیا کی مشکلات سے کوئی نہ بچ سکا، اس موضوع تے درس قرآن ارشاد فرمان گے فضیلت الشیخ ساڑھے بڑے پیارے شیخ نے اور بڑے پیارے مدرس نے حضرت مولانا محمد اشرف شہزاد سلفی صاحب اکاڑے آڑے کالو درس قرآن حدیث ارشاد فرمان گے، ساتھی مرکز مسجد الفتح فری ٹاؤن تشریف لے جایا جے۔ مرکزی جامعہ مسجد الحدیث نہر بازار سمندری 2 جنوری بروز اتوار بعد از نماز مغرب بعد از نماز ظہر درس قرآن ارشاد فرمان گے۔ عظیم مذہبی سکالر نے حضرت مولانا زبیر بن خالد بن بشیر مرجالوی صاحب، خالد بن بشیر مرجالوی صاحب گجرالے شیخ الحدیث نے، انہاں دے صاحبزادے نے اور بڑے اچھے عالم نے، بہت اچھے خطیب نے۔ اتوار والے دن زور دی نماز تو بعد انشاءاللہ زبیر بن خالد مرجالوی صاحب فلسفہ نماز دے عنوان تے درس قرآن مرکزی جامعہ مسجد نہر بازار علی ارشاد فرمان گے۔ دوست احباب وقت کڈ کے جایا جے، انشاءاللہ الرحمن جڑا دین سکھن جاندا ہے نا او دے واسطے دنیا دی ہر مخلوق دعا کر دی ہے۔ نبی علیہ السلام نے فرمایا پانی اندر مچھلیاں وہ بھی ادلی دعا کر دیاں نے کہ اللہ تیرا بندہ دین سکھن جا رہے ادھے پونے گھنٹے نال یا 1 گھنٹے نال تانوں 500-700 مخلوق دی دعا لب جائے، ہور کی چاہیے؟ کی خیال ہے؟ نہیں چاہیے دعاواں؟ ایتھوں بندے لکھاں روپیہ حج عمرے دا لا کے نا انہاں نوں پوچھو حضرت کیوں چلے جے حج عمرے تے؟ انہیں مولوی جی اوتھے دعا کراں گے، اوتھے نماز پڑھاں گے، نماز بھی دعا، اوتھے جی قرآن پاک پڑھاں گے، یہ قرآن پاک پڑھنا بھی رحمت فضل کرم جی، دعا اولاد کوئی نہیں تے عمرے تے چلے ہیں اوتے دعا کران گے اللہ دے دے، لکھاں روپیہ لگانے ہیں دعا واسطے، کسی عالم دین نو فون کرنے ہیں پھر بھی پیسے ہی لگ دینے نا دعا واسطے۔ اللہ دے بندے ہو مفت چ دعاواں، اللہ سونے تو جاننا ہے میں درس سنن جا رہا میں کوئی نہ دین سکھن جا رہا، ہر مخلوق حتیٰ کہ چونٹیاں کیڑیاں دعاواں کر دیں تے مفت چینیاں دعاواں نالے قرآن حدیث سن، اور جنی دیر بندے ہوتے بیٹھے رہن گے انہاں دے کان گناہ نہیں کرنگے، انہاں دی زبان بولو، انہاں دے ہاتھ، انہاں دا پورا جسم گناہ، کنا فائدہ درساں دا، کنا فائدہ جلسیاں دا۔ اتنی عظمت آلے جلسے درس نے نا کہ بندے 2-2 4-4 گھنٹے گناہاں تو رکے رہندے نے اور انہاں تے رحمت واسدی رہندی ہے، نیکیاں انہاں دے مقدر بندیاں رہندیاں نے۔ اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک تہاڈا ساریاں دا اس مقام تے تشریف لے آنا ذریعہ نجات بنائے، اور جتھوں جتھوں دوست احباب تشریف لے آئے اللہ قدم قدم دے بدلے عزتاں عظمتاں شاناں عطا فرمائے۔ اللہ مساجد مدارس انہاں نو رہندی دنیا تک آباد فرمائے۔ اللہ پاک جتنے گھراں چ بیمار نے سب نو شفائے کاملہ عاجلہ نصیب فرما۔ اللہ بچے بوڑھے جوان، کل ایک ساتھی دی رات کال آئی ہے او دی امی بڑی بیمار ہے، اللہ جنہ جنہ دیاں ماواں بہناں بیٹیاں بھائی گھراں چ ہسپتالاں چ بیمار سب نو شفائے کاملہ عاجلہ نصیب فرما۔ اللہ اپنی رحمت نال دکھیاں دے دکھ دور فرما۔ اللہ سونے پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما۔ اے بھائی ویر دوست اللہ سونے نیتاں نو تسی جان دیو کہ دین دی تڑپ لے کے تیرے گھراں دا رخ کر دے نے، اللہ انہاں دے گھراں نو اپنی رحمت نال بھر دے، اللہ انہاں دے مال جان رزق چ برکت فرما دے۔ جڑا 1-1 روپیہ بھی دین واسطے خرچ کردا ہے اللہ او دے بدلے دنیا آخرت دیاں نو بھلائیاں عطا کر دے۔ اللہ جڑا دین واسطے محنت کوشش کاوش کردا ہے اللہ انہاں دی محنت انہاں لئی ذریعہ نجات بنا دے۔ اللہ سونے ملک پاکستان دیاں حفاظتاں فرما، اللہ دین اسلام دا بول بالا فرما۔ اللہ ساری زندگی بھی مانگ دے رہیے، حق ادا نہیں ہو سکتا، جو ساڑے واسطے بہتر ہے اللہ بن منگیوں عطا فرما دے، جو ساڑے واسطے بہتر نہیں اللہ وہ سانو کدی بھی عطا نہ فرمائی، جو ساڑے لی خیر دا سامان ہے اللہ بغیر منگیوں عطا فرما دے۔ اللہم احسن عاقبتنا فی الامور کلھا واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ۔ میں رات جدو ادھر نو آ رہا سا نا تو میں
برخوردار حافظ عبد الواحد نو ایک میں گل سنائی، دل بجھیا تڑپیا، ظاہری اسباب دنیا دے معاملات ہوندے نے، آخر بندے پریشان بھی تے ہوئی جاندے نے نا، تے میں کہنے نو گل سنائی، میں کہا نبی پاک علیہ السلام دی حدیث پاک دنیا جہان تو سچی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا الدنیا سجن المؤمن و جنت الکافر، مومن واسطے دنیا قید خانہ ہے تے کافر واسطے اے جنت۔ واقعی یار مومن واسطے بڑا وڈا قید خانہ، بڑیاں آزمائشاں اور انتہا دیاں آزمائشاں۔ اللہ سونے سارے مسلمانہ دی غیبانہ مدد فرما، اللہ غیب دے خزانے چو نصرت فرما۔ اللہ سونے تیرے علاوہ یہ تیرے بندے کسے دے کولوں منگنا پسند نہیں کر دے۔ اللہ میرا گمان ہے اللہ انہاں سارے دیاں جھولیاں اپنی رحمت نال مالا مال فرما دے۔ اللہ سونے بچے بوڑھے جوان اللہ انہاں سارے اپنے دردہ منگتا بیکاری سوالی بنا۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ اللہ اکبر۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى۔ الله أكبر۔ سمع الله لمن حمده الله أكبر۔ الله أكبر۔ الله أكبر۔ الله أكبر۔ بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين۔ فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم۔
اللہ اکبر سمع اللہ لمن حمدہ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر السلام علیکم ورحمۃ اللہ السلام علیکم ورحمۃ اللہ